ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دنال. سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون رلے او دنال. اس دے جمال وانگوں کسے دا جمال نہیں. اس بے مثال دی کوئی ملدی مثال نہیں. اس بے مثال دی کوئی ملدی مثال نہیں. او دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون رلے او دنال. او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دنال. فوز و فلا دیاں صد صد صدائیں دیوے پتھر زمانہ مارے سونا دعائیں دیوے. پتھر زمانہ مارے سونا دعائیں دیوے. او کریم المزاج کرے دلائیں تراج. او کریم المزاج کرے دلائیں تراج کون ملے او دنال. کنڈے بچھاون ویری ہس کے بلاوے سونا. کنڈے بچھاون ویری ہس کے بلاوے سونا. دشمناں دیاں دھیاں نوئی چادراں پواوے سونا. دشمناں دیاں دھیاں نوئی چادراں پواوے سونا. او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال. سجدے کریندا آیا رب نو منیندا آیا. امت پیچھے سونا منتاں کریندا آیا. امت پیچھے سونا منتاں کریندا آیا. او دی ملنی مثال بہوں مشکل محال کون رلے او دے نال. او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دے نال. سونا
آمینہ دلال بڑا صاحب جمال کون رلے او دنال۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ بالخصوص ساڈے بھائی محترم ظفر اقبال صاحب، اللہ تعالیٰ انہاں دی اے محبت اور خصوصی کاوش اپنی بارگاہ عالیہ قبول فرما لے۔ میری جماعت دے نامور عالم دین محترم شیخ سید عبدالستار شاہ صاحب حفظہ اللہ تشریف فرمانے، مولانا اصغر صاحب تشریف فرمانے، قاری زاہد صاحب تشریف فرمانے، شیخ زاہد صاحب صدر اہل حدیث یوتھ فورس تحصیل ہارون آباد، تسی جنہیں احباب تشریف لے آئے ہو اللہ سارے دا آنا قبول فرما لے۔ میرے ذمہ بھائیوں نے موضوع لگایا ہے فکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہر انسان نو کوئی نہ کوئی فکر تے ضرور لگیا ہوندہ ہے۔ مجموعی طور تے سانو 3 قسم دے فکر ہوندے، 3 چیزاں دا ہر بندے نو بڑا فکر ہے۔ سب تو پہلے نمبر تے بندے نو اپنی جان دا بڑا فکر ہوندہ ہے کہ میری جان نو کوئی نقصان نہ پہنچے، میری ذات نو کوئی نقصان نہ پہنچے، میری عزت کوئی خلل نہ آئے، میں نو کوئی بیماری نہ لگے۔ جان دا بڑا بندہ، جان سب تو بندے نو پیاری ہوندی، اپنی جان واسطے بندے بڑا کچھ کر جاندے۔ اسی اے ڈاکٹر سانو منع کر دیندے نے بھی یہ چیزاں نہیں کھانیاں، حالانکہ اللہ نے ساڈے تے حلال کیتیاں، سانو پسند بھی نے پر اسی نہیں کھاندے۔ کیوں؟ جان پیاری ہے، صحت واسطے۔ جان دا بندے نو بڑا فکر ہوندہ ہے میری جان نو کوئی نقصان نہ پہنچے۔ دوسرے نمبر تے انسان نو اولاد دا بڑا فکر ہوندہ ہے، ماں باپ نو اولاد دا بڑا فکر ہوندہ ہے۔ اے اولاد دیاں فکرہ ہی ماں باپ دے وال چٹے کر دیندیاں نے، اولاد دیاں فکرہ ہی ماں پہ بڑھے کر دیندیاں نے، اے اولاد دیاں ٹینشنہ ہی ماں باپ نو بیمار کر دیندیاں نے۔ اولاد دا فکر ہی ہے نا، ماں باپ کہندے نے اللہ سانو کچھ نہیں لبے، سانو کچھ نہ لبے پر انہاں نو ضرور لبے۔ اسی پاویں سائیکلاں تے موٹر سائیکلاں تے رہیے، اے گڈیاں تے رہن، اسی چوپڑیاں چ رہیے، اے کوٹھیاں چ رہن، ہمیشہ انسان اپنی اولاد دا فکر رکھتا ہے۔ تیسرے نمبر تے بندے نو اپنے مال دی بھی بڑی فکر ہوندی ہے بھی میرا مال ضائع نہ ہو جائے، نقصان نہ ہو جائے، میری تجارت میں نو گھاٹا نہ پے جائے۔ اے دے واسطے بھی بندہ بڑی تگ و دو کردا، بڑی محنت کردا۔ اے ساڈی فکر ہے، مگر نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اے فکرہ نہیں سن۔ انسانی ناتے نال ہر بندے نو ہوندی ہے، پر نبی پاک نو جڑی سب تو بڑی فکر لگی ہوئی سی نا، وہ میری اور تیری لگی ہوئی سی۔ اللہ دے رسول نو فکر سی امت دا، اور اس قدر فکر سی جے گال کرو جان دی تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے شیب ابی طالب دے اندر بھی دن گزارے نا۔ جے گال کرو جان دی تے میرے پیغمبر نو جنگاں دے اندر آپ شریک ہوئے نے، اپنی جان دا فکر نہیں کیتا، رب رحمان دی توحید دا پیغام سنان واسطے دندان بھی شہید کرائے نے۔ تے جے اولاد دی گال کر رہو تے مشہور زمانہ حدیث تواڈے سامنے کہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ آئیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو غلام دا لونڈی دا سوال کرنے واسطے آئیاں سن۔ محبوب آئے فاطمہ پتہ چلے تو آئی سی؟ جی بابا میں آئی سی، کہا دے لئی؟ فرمایا ابو جی میں پتہ چلیا تواڈے کول کافی سارے غلام تے لونڈیاں آئیاں نے تے میں کم کر کر کے تھک جانی ہوں، تے ایک لونڈی دا سوال کرنا سی، کسی غلام خادم دا سوال کرنا سی، چلو میرے نال ہاتھ بٹا دیا کرے۔ نبی پاک دی او بیٹی جدے بارے آقا فرماندے نے فاطمہ تو بضعۃ منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے،
حضور فرماندے نے فاطمہ غلام تے سارے امت وچ ونڈ دیتے نے، تینوں ایک وظیفہ نہ دس دیں؟ غلام امت نو ونڈ دیتے نے۔ ایسا بھی کوئی لیڈر دنیا تسی ویکھیا ہے، ایسا بھی کوئی مرشد دنیا تسی ویکھیا ہے جڑا اپنی اولاد نو وظیفے دسے تے اپنی امت دے اندر غلام ونڈدا ہوئے؟ ایسا بھی کوئی لیڈر ویکھیا جے؟ اے میرے پیغمبر دی سیرت ہے۔ رہی گل مال دی، ماں جی امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی حیاتی دا جڑا آخری دن گزاریا، اس دن ساڑھے کول گھر دیوا بالن واسطے تیل بھی نہیں سی، مال دا انہیں کا آپ نو فکر سی، مگر امت دا اتنا فکر سی کہ محبوب کدی غاریں چ بہ کے روندے سن، کدی یاریں چ بہ کے روندے سن، کدی تنہائی چ بہ کے روندے سن۔ امت ستی ہوندی سی، محبوب نماز تہجد وچ رو رو کے رب کول امت واسطے دعاواں کردے ہوندے سن۔ آؤ ذرا فکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی کریم نو کی فکر سی بھئی، کننا ساڈا فکر لگیا ہویا سی۔ آج ہن اے تسی درس بھی سننا ہے تے نال نا اسی اپنے اپنے گریبان چاہتی بھی مارنی بھی اللہ دے نبی ساڈے نال کنی وفا کیتی تے اسی کتھے کھڑے ہیں، محبوب نے ساڈے نال کنی محبت کیتی ہے تے اسی کیڑے مقام تے کھڑے ہیں، اسی کنے کہ پیار کرنے ہیں۔ پیار دا دعویٰ تے ہے نا پا ساریاں دا، میرا بھی تے تہاڈا بھی، تسی جنہیں بھائی آئے ہو، اہل حدیث آئے ہو، اہل سنت آئے ہو، بریلوی بھائی آئے ہو، دیوبندی بھائی آئے ہو، میں محبت کرنا، پیار کرنا، ادب کرنا، احترام کرنا۔ آج آپ فیصلہ کرنا ہے یار کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ساڑھے نال اتنا پیار کیتا جدی مثال کوئی نہیں زمانے اندر، تے اسی کی کر رہے ہیں؟ ایویں پھوکے نہ رہے ہیں تے نہیں کام ٹپائی جاندے، جھوٹے وعدیاں تے ایویں جناب شو بازیاں تے ہی کہ حقیقی معنی ہیں جی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال محبت کیتی ہے، اسی بھی انجدہ پیار کرنے ہیں جی حضور نے فرمایا ہے۔ آؤ ذرا توجہ فرمایا جی، غور کرے آج۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرما دینے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ، فرمایا تحقیق اسی اپنے بندیانوں، اسی مومنین واسطے اپنا پیغمبر کلایا، انہاں دے وچوں پیدا کیتا، تواڈے وچوں پیدا کر کے تواڈے واسطے عزیز علیہ ما عنتم حریص علیکم۔ اللہ اکبر، تواڈے واسطے اسی اپنے نبی نو عزیز بنایا ہے۔ میرا نبی عزیز ہے، اپنی امت دا غم برداشت نہیں کردا، امت دا دکھ برداشت نہیں کردا، امت نال محبتاں کرنے والا، پیار کرنے والا، عقیدت رکھنے والا، فکر رکھنے والا، حریص عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ مولا کریم فرما دینے ساڑھا پیغمبر حریص بن کے آیا ہے۔ مسلمان بھائیو تسی جننے آئے بیٹھے جے، بستی غریبہ باپ دے علاقے دے باسیو، ہرون آبادیو، گل توجہ نہ سننے والی ہے۔ حریص ہر بندہ ہی ہوندہ ہے، ہرس میرے دل وچ بھی موجود ہے، ہرس تواڈے دل وچ بھی موجود ہے، حریص میرے پیغمبر بھی بن کے آئے نے، مگر ساٹی ہرس ہو رہے اللہ دے محبوب دی ہرس
منصور ہے ساڑی رزقی ہے اللہ اکبر اسی اللہ کو جدوں دعا کرانگے شاید گڈی واسطے سوال کرانگے اسی اللہ کو دعا کرانگے کوٹھی واسطے سوال کرانگے اسی اللہ کو دعا کرانگے جائیداد واسطے پلاٹاں واسطے سوال کرانگے اچھے کاروبار دا سوال کرانگے مگر میں قربان جاواں میرے پیغمبر جدوں میں اللہ کو دعا کی تھی اس امت دی بہتری واسطے کی تھی جدوں میں اللہ کو دعا کی تھی اس امت دی جناب بھلائی واسطے دعا کی تھی اے وفائے میرے پیغمبر دی میرے نبی انج دے حریص بن کے آئے میرے نبی کیسی رس رکھ دینے حضور دی ہدت سے میرے پیغمبر دا فکر ہے میری امت دا ایک ایک بندہ جہنم دی آگ تو بچ جائے اللہ دی جنت دا مہمان بن جائے میرے پیغمبر دی تمنائیں میری امت دا ہر ایک بندہ اللہ دی ناراضگی تو بچ جائے رب دی رضا مندی حاصل کر لوے اے میرے نبی دیاں فکرانے اے میرے پیغمبر دا خیرہ سے محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا جانے رب سے وہ کیا مانگتے ہیں امت میری کو خدایا معاف کر دے اس کے سوا اور کیا مانگتے ہیں میرے پیغمبر نو فکر ہی امت دیا لگیاں ہوئیاں نے اللہ اکبر کیسا فکر میرے نبی نو حدیث پاک کے چاندہ ہے آقا فرماندے نے اللہ تعالیٰ نے ہر نبی نو ایک خاص دعا عطا فرمائیے ہر پیغمبر نو اللہ نے ایک خاص دعا نوازے ہے یہ میں باقی نبیاں نو دعائے خاص نہیں تھی وہ جو میرے نبی نو یہ خاص دعا عطا کی تھی تے جتنے اللہ دے نبی آئے نے جتنے اللہ دے رسول آئے نے ساریاں نے وہ دعا دنیا چی اللہ کو مانگ لئی دنیا چی اللہ کو سوال کر لیا آقا فرماتے نے مگر میں اس دعا نو سنبھال لیا میں دنیا چو دعا منگی کوئی نہیں میں وہ دنیا سوال کیتا کوئی نہیں سونیا تسی قادل نہیں کیتا اللہ اکبر رونا بادیو گل سنیا جے آج میں نو پتہ لگ جائے کہ میری یہ دعا رد نہیں کیتی جائے گی آج توانو پتہ لگ جائے کہ ساڑھے بول ضائع نہیں جانگے تے اسی تے پھر دنیا دا سوال ہی کرانگے مگر میں قربان جاواں میرے پیغمبر نے اللہ کو دعا لئیے تے میرے نبی نے سنبھال لئیے حضور نے دنیا تے دعا نہیں منگی نہ ووٹ واسطے منگی نہ نوٹ واسطے منگی نہ جائیداد واسطے منگی نہ اولاد واسطے منگی سونیاں تسی قادلی سنبھالی آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا ہر بندہ پریشان ہوئے گا ہر بندہ غمزدہ ہوئے گا جدو سورج لوکانو تانبے دی طرح تپا رہا ہوئے گا ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گی لوگ پسینے اندر ڈب دیتے تیر دے پہ ہونگے 50,000 سال دا طویل دن ہوئے گا تے تیرے میرے نرم و نازک وجود تے آج لٹھا پانا ہے کرنڈی پانا ہے آج اپنے وجود تے بڑے بڑے سونے کپڑے اڈانا ہے کال انج دا آئے گا قیامت والا میدان معاشر اندر تیرے نرم و نازک بدن تے لباس تک نہیں ہوئے گا ماں جی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے سونے آن جدو لباس نہ ہویا بدن تے کتنی شرم آئے گی تے میرے آقا فرما دے نے عائشہ کینج دا سوال کرنی ہے او دینی ایڈا سخت ہوئے گا ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گی کسے دی جرت نہیں ہوئے گی کسے ون تک جائے عزت سما انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انْتَصَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ وَأَخَّرَتْ اللہ فرماندے نے قیامت دا دن آئے گا قیامت دا دن وہ پتہ ہے کڈا ہولناک دن ہوئے گا قیامت دا حضرات محترم اج 5 فٹاں تے بڑا مانے تینوں 6 فٹاں تے بڑا مانے بندے نو بندہ
نہیں جاندا مینوں کون گرائے مینوں کون پچھاڑے اذا السماء انفطرت ایڈا سخت دن نے آسمان دران کے ڈگ جائے گا ٹکڑے ٹکڑے ریدے ریدے ہو جائے گا وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ ستارے چڑھ جان گے بے نور ہو جان گے وَإِذَا الْبِغَارُ فُجِّرَتْ زمین پانی دے چشمے ابالن لگ جائے گی وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ قبراں پھٹ جان گیاں میتاں باہر آ جان گیاں میدان معاشر لگ جائے گا اللہ فرماتے نے عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ ہر بندے نو پتہ لگ جائے گا میں آخرت واسطے کی لے کے آیا ہر بندے نو سمجھ آ جائے گی میں کنیاں نیکیاں کما کے آیا انج دا حضرات دن قیامت والا ایڈا ہیبتناک دن میدان معاشر والا اللہ فرماتے نے میدان معاشر دے اندر 50,000 سال دا دن میرے پیغمبر فرماتے نے لوگ نفسا نفسی دے عالم اندر حتیٰ ہوئے آج برادریاں پیچھے لگ کے حدیث دا انکار کرنا ہے آج سجن راضی کرنا واسطے میرے نبی دی نافرمانی کرنا ہے آج اپنی ناک کچی رکھن واسطے میرے نبی دی نافرمانی کرنا ہے بیلی آئے بیلی تیرے کام نہیں آنے اے سجن تے برادری تے تیری چودر تے تیری نمبرداری تیرے کام نہیں آنے حتیٰ کہ سکا باپ جڑا اولاد واسطے سارا کچھ قربان کر دے ایک ہے گا اللہ سیٹ میری ساری اولاد جہنم اندر سیٹ میرے والدین جہنم اندر سیٹ میرے جناب پہنا پائی جہنم اندر پر اللہ مینوں بچا لے جہنم کو مینوں بڑا ڈر لگ دائے اللہ اکبر اتے باپے نبی آدم علیہ السلام کہن گے رب نفسی ہر بندے نو اپنی اپنی پئی ہوئی ہے ہر بندہ اپنی جناب بچا دا سوال کر دے اللہ مینوں بچا لے اللہ مینوں بچا لے ہر پاسے آواز آندی ہے رب نفسی پر میرے کریم نبی دی زبان دے وچوں آواز آندی ہے رب امتی اللہ میری امت نو بچا لے اللہ میری امت دے گناہگاراں نو بچا لے اے ہارون آبادیا پیار ویکھ میرے نبی دا آقا فرماندے نے میں دعا دنیا تے کوئی نہیں منگی آقا قادل ہی نہیں منگی فرمایا جدوں نفسا نفسی دا عالم ہوئے گا سورج تانبے دی طرح تپائے گا لوگ پریشان ہون گے سایہ کوئی نظر نہیں آئے گا اللہ دے عرش دے سائے دے علاوہ بندے نفسا نفسی دے عالم میں چون گے فرمایا میں سجدے پہ کے دعا منگاں گا اللہ کو سوال کراں گا اس امت دی مغفرت واسطے منگاں گا امت دی بخشش واسطے منگاں گا نعرہ تکبیر مدنی صاحب ایک خدا اتنا پیار ہے میرے نبی نو میرے نبی دنیا تے دعا سنبھال کے رکھی فرمایا جنہوں میری امت تے اوکھا ویلا آئے گا ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں ہارون آبادیا جڑا نبی ایڈا تینن وفا کرنے والا ہے تو کیوں نہیں کرنا ہوں دینن وفا تو کیوں نہیں مندہ کہنا اللہ دے رسول دا ایتھے ویکھو نا دنیا دے اعتبار نال میں تھانوں ایڈا چنگا جاننا اینا اچھا جاننا ایتھے میں ویکھیا جناب اج دے معاشرے اندر بابا جی اپنی اولاد نو بٹھا کے نصیحت کردے پینے میرے پتر زندگی دا پتہ کوئی نہیں میں مار بھی جاوانا فلاں جڑا چودھری ہے فلاں جڑا نواب ہے او دی تابعداری کرے آجے او دا کہنا منے آجے او دا آکھا کدی نہ پھوڑے آجے ٹھیک ہے ابا جی انجی کران گے تے میں آکھیا بزرگو اینیوں دی تابعداری کیوں سکھاندے پے ہو آدھا مولوی جی تانوں نہیں پتا ساڈے تے ایک اوکھا ویڑا آیا ساڈے تے مصیبت دا وقت آیا او بندہ ساڈا سفارشی بنیا ساڈی او دی وجہ کر کے جان چھٹ گئی تے اسی خاندانی بندے ہاں تے خاندانی
خاندانی بندے احسان فراموش نہیں ہوندے تاں ہی تے بچیاں نو پیا سمجھانا وا جڑا اوکھے ویلے کام آ جے اوندا ساتھ نہیں چھڈی دا اوندا کہنا نہیں موڑی دا ٹھیک ہے بابا جی بڑی چنگی گل ہے پر میرا بھی ایک سوال ہے ارون آبادیو میرا بھی ایک سوال ہے اج دنیا دے کسی اوکھے ویلے ایک بار تیرے کوئی کام آ جائے اپنی اولادوں دی نوکر بنان واسطے تیار ہو جانا ہے تے کدی سوچے آئی اور جتھے کوئی تیرے کام نہیں آئے گا اتھے میرا نبی تیرے کام آئے گا جتھے کوئی دکھ نہیں ونڈائے گا اتھے کملی والا تیرے دکھ ونڈائے گا جتھے کوئی تینوں سینے نہیں لائے گا اتھے میرا نبی تینوں سینے لائے گا تے اللہ دی بارگاہ چ رو رو کے گزارش کرے گا مولا میری امت نو معاف کر دے اللہ میری امت دی نجات کر دے لہذا میرے ویر جی آؤ اللہ دے رسول نال یاری لائیے آؤ اللہ دے رسول نال پیار پائیے اے نوجوان بھائیو کتے یہودیاں دیر گٹ جناب اپنا دے پیو کتے اپنے لباس انگریزاں ورگے بنا دے پیو کدی جناب شادیاں ویاواں تے کوئی نواں کم کر بیندے ہو کیا تنو اللہ دے رسول دی سنت نال پیار نہیں کیا تو اللہ دے رسول دی سنت نال محبت نہیں کردا کتھے گیا تیرا پیار تے کتھے گیا تیرے نعرے میرے نبی دیاں حدیثاں نو جانن دے باوجود کنڈ کر جاندے ہو جی برادری رس جاندی ہے سجن رس جاندے نے اوے میرا پیغمبر میدان محشر وچ وی تینوں نہیں بھلاندا تے تو ویاہ دے موقع خوشی دے موقع تے میرے نبی نو بھلا دینا ہے غمی دے موقع تے میرے نبی نو بھلا دینا ہے اپنا جناب سٹائل بنان واسطے میرے نبی دا طریقہ چھڑ کے ہندوؤں تے یہودیاں تے سکھاں تے انگریزاں دے طریقے اپنان لگ پینا ہے مینوں دس کنج دا تیرا پیار ہے اللہ دے رسول نال مینوں دس کنج دی تیری وفا ہے اللہ دے رسول نال میرا نبی ایڈا تیرے نال پیار کرے تو نبی پاک نال بے وفائیاں کرتا پھرے یاد رکھ اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوا وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ اللہ فرماندے نے اوے لوگو میرے نبی جو تنوں دے دینا جو میرا نبی فرما دے انہوں لے لیا کرو تے جتھوں میرا نبی تنوں روک دے اتھوں روک جایا کرو اللہ اکبر جتھوں اللہ دا نبی تنوں روک دے روک جانا ہے جڑا چیز دا میرا نبی حکم دے دے انہوں من لینا ہے انہوں کیا جاندہ ہے محبت انہوں کیا جاندہ اے پیار انہوں نہیں آندے بھی میں صدقے تے قربان جاواں گل عمل دی کرو تے میں پھر سیدھی ملتان جاواں اے پیار تھوڑی ہے پیار انہوں کہیں دے نے مصور کھینچ وہ نقشہ جس میں ایسی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وسلم محبت انہوں کہیں دے نے میرا نبی میدان معاشر اندر تیرے واسطے اللہ دی بارگاہ چ رو رو کے دعاواں کرے تے تو خوشی دے حدیث دا پتہ ہے مولوی جی پتہ ہے سانو مسئلیاں دا پر کی کرو سجن بیلی دراج میں ویکھاں گا جدوں سجن بیلی اللہ دی عدالت تیرے کام آن اوتھے سارے چھڑ جان گے اوتھے سارے چھڑ جان گے تیرے کوئی کام نہیں آنا لہذا میرے نبی نال پیار کریا کر اوے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر دے نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مصطفیٰ قاری الیاس مدنی صاحب دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا او ساڈے ورگیاں گنہگاراں نو سن گھٹ کے سینے لا لینا اے میری ایک ریکویسٹ ہے میں تہاڈا مہمان ہاں اے تسی ویسے اگر رکھی جاؤ تے تہاڈی مہربانی این سٹو نا اے تو تانوں پتہ ہے نا بھی یہ کتھے سٹ دے تسی مولویاں دے سٹ دیو بلیو دیکھو نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ذکر ہو رہا ہوئے تے تسی اس کام نو لگے ہوئے ہو ادب بھی کسے چیز دا نہ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا بڑا پیار والا جملہ جے سینے ٹھنڈے ہو جانے نے وہ ساڈے ورگیاں گنہگاراں نو سن گھٹ کے سینے لا لینا
سنے گھٹ کے سینے لا لینا اتھے کل نبیاں جدو نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی بس پیر میرے نے ہاں کرنی اتھے سب نبیاں میرے آقا نو اتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا چک چک اڈیاں لوکی ویکھن گے اے شان والا کون آیا اے عظمت والا کون آیا جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا بسم اللہ پڑھ کے اٹھا لینا بڑا پیارا جملہ جے اتھے کوثر دا ایک حوضو سی جتھے سونا جلوہ فروزو سی جتھے سونا جلوہ فروزو سی جس جام کو سردہ پی لینے انہوں رب نے تے اپنا بنا لینے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے میں منیا جنت بہوں سونی پر اس دن اس تے عروجو سی پر اس دن اس تے عروجو سی کس دن جد اس وچ میرے آقا نے جد اس وچ میرے آقا نے سنیاراں ڈیرا لا لینا سنے امتیاں ڈیرا لا لینا وہ ساڑے ورگیاں گناہگارانو سنے گھٹ کے سینے لا لینا اللہ فرماتے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے مسلمان بھائیوں میں گل سمجھانا چاہنا دنیا اندر کوئی تیرے کام آئے اپنی اولادوں دی نوکر بنان نو تیار ہے تے کدی سوچی آئی میرے نبی تیرے کام ادوں آنا ہے جدوں کسے نہیں آنا کدی بزرگا اپنی اولاد نو یہ بھی گل سمجھایا کر پتر مرد مر جایا جے اللہ دے رسول دی نافرمانی کدی نہ کرے آجے میرے بیٹیو جو مردی حالات بن جاون اللہ دے رسول دا طریقہ اختیار کرے آجے میرے بچیو جی میں دے مردی معاملات ہو جاون اور اللہ دے رسول دا کہنا کدی نہ موڑے آجے کدی جدیاں گلاں بھی اپنی اولاد نو سمجھایا کر پتر نماز نہیں چھڑنی نماز میرے نبی دی اکھاں دی ٹھنڈکے میرا پتر چوریاں نہیں کرنیاں میرے نبی نو چنگا نہیں سی لگدا میرا بیٹا زبان تو گالی نہیں دینی میرے نبی نو چنگا نہیں سی لگدا اوے پتر شراب نہیں پینی میرے نبی منع فرمایا ہے کدی انج دی گل بھی اولاد نو سمجھایا کر کدی انج دا مسئلہ بھی اولاد نو سمجھایا کر میرے مسلمان بھائیو اللہ دے نبی نو تواڈا میرا کنا فکر ہے حدیث پاک کے چاہتا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن پاک دی تلاوت کر دے پہنے قرآن پڑھ دے پہنے تے انبیاء دے واقعات سامنے آئے انبیاء دیاں قوماں دے معاملات سامنے آئے پہلیاں قوماں جڑیاں نے انہاں تے کیویں کیویں رب دے عذاب آئے تے میرے نبی زارو کتار رون لگ پے ہرون آبادیاں میرے نبی نو کنے روایا تیرے غم نے روایا میرے نبی دے دل وچ دکھ کیوں آیا تیری وجہ کر کے آیا میرے نبی نو صدمہ لگ گیا تیرا میرا نہ گیا کادے لئی اللہ اکبر میرے نبی سوچی پہ گئے پہلیاں قوماں کام کیتے تے اللہ دی عذاب آئے تے میری امت دا کی بنے گا میری امت گناہگار ہے اتنا روئے آسمان تو اللہ نے جناب جبرائیل علیہ السلام نو گلایا فرمایا جا جبرائیل میرے نبی نو پوچھنا نبی کیوں روندہ پہ آئے میرا اللہ عالم الغیب ہے اللہ دے علم اندر ہے اللہ نو پتہ ہے میرا نبی کیوں پہ روندہ ہے اللہ دنیا نو پیغام دینا چاہتے ہیں میرے نبی دی وفا امت دے نال کنی ہے آگے حضرت جبرائیل علیہ السلام آگے کہندے سونیا اللہ پوچھتا ہے کیوں اینا روندے پے ہو کیوں اینا آنسو باندے پے ہو آقا فرماتے ہیں جبرائیل تینوں نہیں پتا میں ڈر گیا ہاں پہلیاں امتاں گناہ کر دیاں اللہ انہاں دیاں شکل
شکلاں بدل دیا کردا گناہ کر دیاں اللہ آسمان تو پتھراں دی بارش کر دیندا پہلیاں امتاں گناہ کر دیاں جو پہاڑاں دے اندر انہوں کچل دیتا جاندا امتاں گناہ کر دیاں بسیاں زمین تو چک کے آسمان تو سٹ دیتیاں جاندیاں پہلیاں امتاں گناہ کر دیاں اللہ شکلاں بدل دیندا امتاں گناہ کر دیاں آسمان تو ایسی چیخ دی آواز آندی کہ لوگاں دے کلیجے پھٹ جاندے اے جبرائیل میری امت بھی بڑی گناہگار ہے بڑی خطا کار ہے میری امت دے کول بھی بڑیاں غلطیاں ہو جاندیاں نے اگر انج دا معاملہ بن گیا تے میری امت دا کی بنے گا میری امت تے بھی انج دا عذاب نہ آ جاوے میں تاں روندا پیا واں ہائے قربان جاواں اے دنیا ستی ہوئے گی میرے نبی نو امت دیاں فکراں دنیا اپنے کمیں چ لگی ہوئے گی تے میرے نبی نو امت دیاں فکراں جناب جبرائیل نے اللہ نو جا کے دسیا سونیا ربا تیرا نبی امت دے غم وچ روئی جاندا ہے تے اللہ تعالیٰ فرماندے نے جا جبرائیل میرے نبی نو جا کے کہہ دے والا سوف یعطیک ربک فترضا سونیا ساڈا تواڈے نال وعدہ ہے اسی تانوں تہاڈی امت دے معاملے چ راضی کر چھڈاں گے نہ گھبراؤ میرا سونا اللہ اکبر نہ پریشان ہویا کر انج لگدا ہے میرے سونیا رو رو کے تو اپنی طبیعت نے ڈال کر لمیں گا اپنی جان نو نقصان پہنچا بیٹھیں گا نہ میرا سونا انج نہ رویا کر امت دے غم میں چینے میاں سنا بایا کر اللہ اکبر اللہ تعالیٰ میرے نبی نو دلاسے دے رہے نے اللہ میرے نبی نو پیار کر رہے نے سونا بیٹھ جا رب آنکھیں تے کدی تھوڑا آرام بھی کر لیا کر انہا اکھیاں وچوں ہنجواں دے کدی خالی جام بھی بھر لیا کر تے اگو رو کر یارے جواب دیتا میں تے کسے آرام نو جاندہ نہیں ہے گناہگاری امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیند رماندہ نہیں اللہ مینو امت دا غم لگیا ہے اللہ میری امت دیاں فکرہ نے اللہ میری امت دا کی بنے گا اللہ فرما دینے نہ گھبرا ساڈا وعدہ ہے تیرے نال جڑا تیری منن والا ہوئے گا اللہ نال شرک تو بچن والا ہوئے گا اسی انہوں معاف کر دیاں گے سونیا جنہیں میری ذات نال شرک نہ کیتا جے اندے دل چ رائی دے برابر بھی ایمان ہویا اسی جنت عطا کر دیواں گے حضرات محترم میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں وفاواں امت دے نال پیار امت دے نال اللہ اکبر اج دنیا چ کسے نوں عہدہ لب جائے مقام لب جائے مرتبہ لب جائے میں ویکھیا بندے ماں باپ نو بھلا جاندے نے میں ویکھیا بندے بہناں بھائیاں نو بھلا جاندے نے تے جان دیو نا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ تعالیٰ نے بڑے وڈے اعزاز نال نوازیا میرے نبی معراج دی راتی گئے آسمان تے 7 آسماناں دیاں سہراں انبیاء دی امامت اے کوئی چھوٹا جی اعزاز تے نہیں نا سارے نبی پیچھے تے میرے رسول اگے مصلی تے سارے نبیاں دی امامت کرائی میرے پیغمبر آسمان تے گئے پہلا آسمان دوجا تیجا آسمان چوتھا آسمان سدرۃ المنتہا تے پہنچے اللہ تعالیٰ نے ہم کلام ہوئے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تے اللہ تعالیٰ نے میرے نبی نوان لگیاں تحفے عطا کیتے 5 نمازاں دا تحفہ عطا کیتا 5 نمازاں دا تحفہ سورۃ البقرہ دیاں 2 آخری آیتاں عطا کیتیاں سونیا تحفے لے جا تے آقا فرماتے نے اللہ تحفے قبول نے پر دسو میری امت دے گناہگاراں دا کی کرنا ہے اللہ میری امت دے جناب دکھیاں تے پریشاناں دا کی کرنا ہے اللہ اے گناہگار میری امت دا کی بنے گا ہائے خیار ایڈے اونچے مقام تے پہنچیا میرا پیغمبر تینوں نہیں بلاندا آج ایتھے باپ ساری زندگی محنت کر کے اپنے بیٹے نو پڑھاندا ہے پڑھا لکھا کے انہوں افسر بناندا ہے فروٹ دیاں ریڑیاں ناپدا رہیا مزدوریاں کرتا رہیا آپ مزدوریاں کرے تے پتر نو سکول چھڑے پتر میرا پڑھ جائے تے افسر بن جائے پتر بڑا ہویا تے افسر بن گیا جناب لگ گیا کسی بڑی پوسٹ تے پنڈ وچ باپ رہندا ہے مزدوریاں کردا آپ شہر دے اندر دفتراں دے اندر اے سی وچ بہندا ہے باپ گیا پتر نو ملن واسطے چل میں شہر آیا پتر دا دیدار
ہی کر جاواں ویکھ ہی جاواں ویندے ہو ایسے مناظر اکھاں دے نال انج باپ آ گیا دفتر دے اندر تے شیشے والے دروازے لگے ہوئے نے باپ نے ویکھیا پتر نو سامنے میں دفتر وچ جانا تے گلے لا لینا وا تے پتر دی بھی نظر پے گئی ٹوٹی جی جُتی پائی ہے تے میلے کپڑے پائے بابے نے پنڈ دے لحاظ نال جویں پنڈ چ رہندا ہے تے اونوں سمجھ آ گئی تے میرا باپ ہے اے میرا ابو ہے ویکھیا سجے پاسے میرے پٹواری صاحب بیٹھے نے ادھر تحصیلدار صاحب بیٹھے نے ایتھے کانوں کو بھی بیٹھا ہے ایتھے دیگر جناب بڑے بڑے علاقے دے افسر بھی میرے کول بیٹھے نے اپنے جناب نوکر نو بلایا جاؤ جڑا بابا انہوں ذرا سیٹ تے کر کے آ جاؤ جی میں ہونے جانا تے میں کر لینا آندا بدتمیزی نہ کری پر آرام نال سیٹ تے کری ان کو بابا گھر چل تینوں مل لواں گے تے وہ جناب نوکر کہندا چوری جی بابا ہے کون ہے آندا کسی نو دسنا نہیں بابا میرا باپ ہے اے میرا ابو ہے چودھری جی پھر اندر نہیں بلاندے سینے نہیں لاندے کول نہیں بٹھاندے اوے جا تینوں جنی گل دسی جائے او نہ کریا کر بحث نہ کر میرے نال او دی حالت تے ویکھ توتی بنی ہے جُتی ٹٹی پائی ہے کپڑے میلے پائے نے اندر آ گیا انہاں نو پتہ لگ گیا چودھریاں نو اے جڑا اے توتی والا میرا باپ ہے اے میلے کپڑے والا میرا باپ ہے میری توہین ہو جائے گی اللہ اکبر بزرگاں ساری زندگی کما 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 کے جنوں پڑھا لکھا کے افسر بنانا ہے جدوں سیٹ تے پہنچ جائے تینوں بھلا جاندا ہے واہ سونیا محبوبا ستا سمانا توتے گئے نے سدرۃ المنتہا تو بلند ہوئے نے سدھے رب نال ہم کلام ہوئے نے ایڈے بڑے مقام دے باوجود پوری اولاد آدم دے سردار بنے کھڑوتے سارے نبیاں دی امامت دا تاج آج میرے نبی دے سر تے رکھیا گیا ہے ایڈا بڑا مقام ہے پھر بھی میرا نبی کہندا اللہ میری امت دے گناہگاراں دا کی کرنا ہے اللہ میری امت دے گناہگاراں دا کی بنے گا تے اللہ فرماندے نے سونیا وعدہ لے جا ساڈے کولوں اے وی تحفہ لے جا تیری امت دا جڑا بندہ میری ذات نال شرک نہیں کرے گا میں اونوں معاف کر چھڈاں گا میں جنت دے چھڈاں گا اتنی فکر میرے پیغمبر نو تیری ایڈی فکر لگی ود کے نبی جی تو غم خار کون ود کے نبی جی تو غم خار کون کس نال کردہ انج پیار کون ود کے نبی جی تو غم خار کون لب میرے چپ ہیں اشارے نہیں کردا گل سمجھن والی جے لب میرے چپ ہیں اشارے نہیں کردا وفا مانو پوچھ لو وفادار کون وفا مانو پوچھ لو وفادار کون ود کے نبی جی تو غم خار کون رخ مصطفیٰ دی زیارت دا یارو رخ مصطفیٰ دی زیارت دا یارو صحابہ کو ود کے طلبگار کون ود کے نبی جی تو غم خار کون اللہ فرماندے نے عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے نبی امت دا بڑا درد رکھ دینے امت دا فکر رکھن والے امت دا غم رکھن والا میرا پیغمبر مدینہ شہر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما مسلم شریف دی روایت سناوا کڈا فکر میرے نبی نو امت دا کڈا فکر ہے حضور نے پوچھیا صحابہ ایک بچہ آندا سی یہودیاں دا ساڈے کول ساڈی گل سنیا کردا میرے کول بیٹھیا کردا سی بڑا پیارا بچہ کتھے چلا
چلا گیا اللہ دے نبی جی وہ بچہ تے بیمار ہویا پیا ہے ہڈیاں دی مٹھ بنیا پیا ہے چھوٹا جا بچہ سی جو بیمار ہو گیا تے منجی زندگی دا پتہ کوئی نہیں وفا کرے یا نہ کرے تے آقا فرماندے نے یار تسی مینوں دسیا کیوں نہیں چلو میرے نال اپا بچے دی تیمارداری کرنے واسطے جائیے چلو اپا اس بچے نوں پوچھ کے آئیے مسند احمد دے اندر آندا ہے اس بچے دا جڑا باپ ہے میرے نبی دی بڑی مخالفت کردا سی میرے نبی دے بارے بڑیاں گلاں کردا سی آقا نوں دسیا بھی جاندا کہ فلاں بندہ بڑیاں گلاں کردا ہے آقا در گزر فرمایا کر دے کوئی گل نہیں کردا رہ جاوے اللہ اکبر میرے نبی نوں پتہ ہے میرے دشمن دی اولاد ہے اج ساڈا سکا بھرا ساڈے نال لڑ پے نا تے ساڈا تے وتیرا ہے اوندا بچہ ساڈے گھر اندر آ جائے ساڈی بیوی ساڈے سامنے اونوں تکے مار کے گھروں باہر کر دیندی ہے اسی بول دے ہی نہیں بلکہ اسی آپ ہی کہندے جا پتر ٹر جا ساڈے گھروں دوبارہ آن دی لوڑ کوئی نہیں ساڈا تیرے باپ نال مرنا پرنم ہو گیا اوے یہودی دا پتر ہے میرے نبی دے دشمن دا بیٹا ہے میرے نبی پھر بھی اٹھے فرمایا چلو میرے صحابہ چلیے یار آپ اس یہودی دے پتر نو پوچھ کے آنے آپ دی تیمارداری کر کے آنے اللہ دے نبی جی اوندا باپ تے گلاں بڑیاں کردا ہے فرمایا جو او دے کولے او دے وے جو ساڈے کولے اسی دے کے آنے اسی چلیے مدینے اس بندے دے گھر دے اندر آئے قربان جاواں کڈا فکر میرے نبی نو کڈا فکر اسی سکیاں بہناں بیمار ہون پوچھن نہیں جاندے ساڈے بھرا بیمار ہون پوچھن نہیں جاندے ماں باپ بیمار ہون اسی انہاں نوں پوچھن نہیں جاندے باپ بیمار ہویا پتر مینوں دوائی دی لوڑ ہے مینوں پیسے دے دے آندا بس تیرے رولے تے مکنے ہی کوئی نہیں تیرے سیاپے تے مکنے ہی کوئی نہیں ماں پتر میری آنکھاں خراب نے مینوں اینک لوا دے اوے ماری نہیں جاندے جان ہی نہیں چڑھ جاندے میں نے پیسے کتوں اللہ ظالماں انج دیاں گلاں ماپیاں نوں سنانا ہے کدی میرے نبی دی سیرت تے بھی غور کریا کر او یہودی دا پتر ہے یہودی دا بیٹا ہے میرے نبی دے دشمن دا پتر ہے جتنی مخالفت میرے نبی دی یہودیاں کی تھی اینی تے کسے نہیں کی تھی جتنا اسلام نو نقصان یہودیاں پہنچایا اینا تے کسے نہیں پہنچایا میرے نبی پھر بھی ایڈے خیر خواہ میرے نبی پھر بھی تو گئے نے اے نبی کرنے والیا اللہ دے نبی نال محبت دے دعوے کرنے والیا حضور دی جناب حضور دی حرمت تو جان قربان ہے غلامی رسول اچ موت قبول ہے اگر ایڈے ایڈے بڑے دعوے کرنا ہے تے نبی پاک دی مان کے قرآن اور صلح کیوں نہیں کردا ایڈے ایڈے بڑے دعوے کرنا ہے نماز میرے نبی دے طریقے دے مطابق کیوں نہیں پڑھدا ایڈے ایڈے بڑے دعوے کرنا ہے اوے اللہ دیا بندیا لڑائیاں کیوں نہیں مکاندا ایڈے ایڈے بڑے دعوے کرنا ہے شراباں کیوں نہیں چھڑدا جام دین دے دعوے کرنا ہے داڑھی منانی کیوں نہیں چھڑدا جام دین دے دعوے کرنا ہے تے حضرات محترم شادیاں تے پھر کنجر نچانے کیوں نہیں چھڑدا اگر میرے نبی نال سچا پیار ہے پھر میرے نبی دا بن کے وخانا اگر میرے نبی نال سچا پیار ہے پھر محبت نبھا کے وخانا میرے نبی دی سیرت ایڈی سونی اوے سکے بھرا نال وٹ بننے دی لڑائی تے بندوقاں کڈ لیندی ہو تے بھراواں دیاں چھاتیاں گولیاں نال چھنی کر دیندے ہو تے آندے ہو نبی نال بڑا پیار ہے میرا نبی ایڈا رحمت والا نبی ہے یہودیاں دے بچیاں دیاں تیمارداریاں کردا سی میرا نبی ایڈا امت دا فکر رکھدا سی اللہ اکبر میرے نبی جا رہے صحابہ نال جا رہے دروازے تے پہنچے نا دروازہ کٹکھٹایا تے یہودی دروازے تے آیا ہے میں اپنے تصورات دے گل کریا کرنا وا یار جدوں اس بندے دی نظر پئی ہوئے گی جدوں اس بندے نے جناب دروازے دے سوراخاں وچوں ویکھیا ہوئے گا سامنے آمنہ دا لال کھڑا ہویا ہے نال اون دے صحابی کھڑے ہوئے نے ایک واری پیرا تھلو زمین تے نکل گئی ہوئے گی کہندا ہونا لے تو بڑیاں گلاں کردا سی اج آ گیا یاراں نوں لے کے تو بڑی تماشے لاندا سی اج آ گیا یار ایڈے ایڈے دلیر یار لے کے اج تینوں مدینے دے بازاراں وچ گھسیٹیا جائے گا اج تینوں سزاواں دتیاں جان گیاں مگر اینوں کی پتہ ہے اوے جڑا دروازے تے آیا ہے او تے رحمت دی پگ بن کے آیا ہے کی پتہ ہے
اللہ اکبر اللہ اکبر اے جڑا دروازے تے آیا ہے اللہ اکبر اے تے رحمت دی پاک تینوں کی پتہ دروازے تے کون آیا وضحا دے چہرے والا آیا کون آیا واللیل دیاں زلفاں والا آیا کون آیا ما زاغ البصر دے کاجل والا آیا کون آیا وما رمیتا اذ رمیتا دے ہتھاں والا آیا کون آیا یاسین دے کنڈل والا آیا کون آیا اللہ وما ینطق عن الہوا دیاں پاک بلیاں والا نبی آیا اللہ اکبر میرے نبی فرماندے نے یار دروازہ کھول اسی لڑن نہیں آئے اسی تیرے پتر نو پوچھن واسطے آئے یار پیرا تھلو زمین تے ہون بھی نکلی ہوئے گی اے ظالمہ تو گالیاں دینا ہے تو مندہ بولنا ہے تو بکواس کرنا ہے آ گیا تیرے پتر دی تیمارداری کرنا نہیں آئے تیرے رشتہ دار نہیں آئے نہیں آئے تیرے سجن تے یار نہیں آئے نہیں آئے تیرے محلے دار نہیں آئے آ گیا ہے کملی والا آپ دروازے تے آ گیا ہے اللہ اکبر میرے نبی دی سیرت میرے نبی دا کردار میرے نبی دی محبت ویکھ کے انقلاب ایویں نہیں آندے این جاندے جے انقلاب پہلے گالیاں دیندا سی مندہ بولدا سی مخالفت کردا سی میرے نبی دا آنا دروازے تے تیمارداری واسطے آنا اللہ اکبر آج پتہ کی آندہ ہے دروازہ کھول کے آندہ ہے مرحبا مصطفیٰ سونے ہو اندر آ جاؤ اسی باہر کی کر رہا ہو تشریف پہلے گانا دیندہ سی کدی تیرا بھی انج دا وطیرہ میں نہیں منانا آپ بڑے بڑے چلی کی دا مان لئی فرنا ہے بڑے بڑے ٹور گئے جڑے آندے سی ساڑی پشانی چو سورج طلوع ہوندہ ہے ایتھوں چاند نکلتا ہے قبران دے نشان بھی کسی نو یاد نہیں میرے پیغمبر تو بعد کے شان والا کون ہونا ہے تے میرے نبی دی سیرت تے بھی غور کر اخلاق تے بھی غور کر میرے نبی دروازے تے چلے گئے شکے پرانو نہیں جے پوچھ دے اے میرے نبی چلے گئے دروازے تے دروازہ کھلیا حضور اندر تشریف لے کر کے آئے اس بچے دے کول بے گئے کہ آقا فرماندے نے پتر تو کیوں نہیں آندا ساڈے کول اے یہودی دور جا کے بے گیا اپنی جناب کتاب تورات نو پڑھن لگ گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم بچے نال گلاں کرن لگ گئے کہ آقا بچے نو پوچھ دے نہیں آندا کیوں نہیں اللہ دے نبی دل بڑا کردا ہے پر کی کراں میرے کول چلیا نہیں جاندہ ٹریا نہیں جاندہ فرمایا پتر گال سننا آیا کر ساڑھے کول اللہ خیر کرے گا وہ بچے نال گلوں ہو رہی نے ادھر یہودی کتاب پڑھ رہا ہے میرے نبی دی نظر پئی آقا فرماندے نے ہوئے جوان دسنا اے جڑی کتاب پیا پڑھنا ہے اے دے وچ کوئی ساڈا ذکر بھی پڑھیا ہی کہ نہیں پڑھیا وہ آندا لو جی تہاڈا ذکر کتھوں آ گئے اے دے وچ اے ساڈے نبی تے کتاب نازل ہوئی ہے تے او جناب میرے نبی جے گل سنی بچہ بول پیا انہیں کہا آقا جی میرا باپ جھوٹ بولی جاندا جے میں روزانہ سننا تے پڑھنا جگہ جگہ اللہ نے تہاڈیاں جناب صفتاں بیان کیتیاں ساڈی کتاب اندر تہاڈا مقام و مرتبہ بیان کیتا ساڈی کتاب اندر تے میرے نبی ویکھیا اے ویکھیا جی ہن خیر خائی ویکھیا جی امت دی فکر تے امت دا پیار یار دشمن دا پتر ہے بچہ چھوٹا جی آئے تے میرے اسی تے آنے نا اے کڑی ایڈی وڈی نے کیے اے کڑا ایڈا وڈا کام ہے میرے نبی او دی تیمارداری واسطے بھی گئے پوچھن واسطے بھی گئے اے نہیں بعض دفعہ ساڈے لیڈر بھی آ جاندے نے لوکاں نوں وکھاؤن واسطے غریباں دے گھراں وچ وی الیکشناں دے دناں چ آ جاندے نے میرے نبی اس واسطے نہیں گئے وکھاؤن واسطے حضور نے ویکھیا بچے دی گل سنی آقا فرماندے نے پتر جے چنگی طرح جاننے بھی اس کتاب وچ بھی میرے چرچے موجود نے پھر ایمان کیوں نہیں لے کے آندا پتر ایمان لے آ بیٹا ایمان لے آ میں وعدہ کرنا وا اللہ دی بارگاہ وچ تیرا سفارشی بناں گا میں تینوں اللہ دی بارگاہ دے اندر تیرا سفارشی بن کے جنت لے جاواں گا تے پتر ہن چاہندا ہے میں کلمہ پڑھا ایک نظر اپنے باپ ول ویندا ایک نظر میری سرکار ول ویندا تے اللہ اکبر ویندا ویندا دل کردا ہے میں کلمہ پڑھ لواں سوچی پہ جاندا ہے میرا ابا تے پہلے ہی بڑیاں گلاں کردا ہے مگر حضرات کردار انج دا ہوے ویار انج دا ہوے سیرت انج دی سنی ہوے بندے تے دل چنج دا حوصلہ تے جگرا ہوے تے پھر انقلاب آیا او جڑا گالیاں دیندا سی او آپ بول پیا کہن لگا پتر اتے ابو القاسم دی گل مان لے ایڈے چنگے اخلاق والا بندہ کدی جھوٹا نہیں ہو سکدا
پتر گل مان لے بچے نے کلمہ پڑھیا میرے نبی دا تے روح پرواد ہو گئی تے میرے نبی دیاں کھینچاں سنے تے نالے آقا فرماندے نے الحمدللہ اللہ تیرا لاکھ وار شکر ہے ایک تے میری امت دی جان جہنم کو بچ گئی ایک تے میری امت دا بچہ جہنم کو بچ گئے ایڈی فکر میرے نبی نو ایڈی فکر امت دی اللہ اکبر تمہیں انج دیاں فکرہ بڑھا تمہیں اپنی آخرت دی فکر سو یار میرا نبی ہر ویلے کوئی گل کردہ میری امت جہنم تو بچ جائے تو کیوں نہیں کوشش کردہ تو کیوں نہیں اس بارے غور کردہ کہ میں بھی جہنم تو بچ جاواں کی چاہنے اللہ دے نبی فرمایا کردے سن میری امت دے لوگوں میں میدان معاشر اندر حوض تے توڑا انتظار کرانگے تے میدان معاشرے چ مینوں رسوا نہ کرایا جے رسوا نہ کرایا جے کی مانا انج دے گندے کام کر کے نہ آیا جے کہ مینوں اوتھے شرمندہ ہونا پہ جائے بھی میری امت دا یہ حال ہے کدی سوچیا ہی کلیاں بہ کے اس گل نوں بھی اللہ دے رسول اینا پیار کردے سن ساڈے نال تے ساڈا حال کی بنیا ہویا ہے کوئی ہے ایسا دن جڑا ساڈا گناہاں تو پاک ہوئے کوئی ہے ایسی رات جڑی ساڈی گناہاں تو پاک ہوئے نہ فرمانیاں تو پاک ہوئے اسی بس ذہن بنا لیا ہے نہیں بس اللہ رحمت کرے گا بخشے جاوانگے حضور سفارش کرنگے بخشے جاوانگے او بھائی ضرور اللہ دی رحمت نال بخشے جاوانگے محبوب دی سفارش نال بخشے تے ساری زندگی اللہ دے نبی دی منی ایک نہ تے حضور سفارش کرنگے تیری ساری زندگی اللہ دے نبی کہن نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے تے تو کمیں موسیقی میرے روح دی غذا ہے تے اللہ دے نبی تیرے سفارشی بن جان گے نبی پاک کہن بھی با حیا بننا ہے اپنیاں بیٹیاں بہناں نو با پردہ بنانا ہے تے اسی اپنیاں تیاں بہناں نو نچا کے کیمرے والا آپ بلا کے ویڈیو بنا کے شادی دی نشر کریے تے اللہ دے نبی تیرے میرے سفارشی بنن گے دعویٰ محبت رسول تے غلامی رسول اچھ مر جان دا سی کریے تے ساڑھے کلو 4 وال قربان نہ کیتے جان نبی دی محبتوں تے اللہ دے نبی شفارشی بنن گے تو انہوں پتہ ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کوڑے کسائیاں دا وفد آیا سی میرے نبی دے سامنے آ کے بیٹھا ایڈیاں وڈیاں مچھاں داڑیاں جناب کٹیاں تے منائیاں ہویاں میرے نبیوں نے تو منہ ہی موڑ لیا سی صحابہ نے کیا اللہ دے رسول گال کیے وہ ادھر آ کے بیٹھے آپ نے پھر منہ موڑ لیا تے نبی پاک نے پوچھا وہ چلے گئے اٹھ کے بھی سانو اللہ دے نبی پسند نہیں کیتا تے محبوب نے پوچھا صحابہ نے آپ نے فرمایا ایسے ظالم نے انہوں نے اللہ دی تخلیق بدل چھڑی نفرت سی میرے نبی نو ایسے لوگاں نال اسی مچھاں نو وٹ بھی دیندے ہووانگے تے ہم عاشق رسول ہیں دو رنگی چھوڑ یک رنگ ہو جا یا سراسر موم ہو جا یا سراسر سنگ ہو جا ایک پاسے دا تو ہو نا اللہ اکبر میرے پیغمبر نے تیڑیاں وفاواں کیتیاں ایڈیاں لگیاں توڑ نبھائی جاندہ ساڈا سونا نبی لگیاں توڑ نبھائی جاندہ ساڈا سونا نبی مندیاں نو گل نال لائی جاندہ ساڈا سونا نبی انجتے سارے نبی گنیالا میرے نبی دا ہر موجزہ نرالا رب دے سارے نبی گنیالا میرے نبی دا ہر موجزہ نرالا موجزہ نرالا پتھرانو کلمے پڑھائی جاندہ پتھرانو کلمے پڑھائی جاندہ ساڈا سونا نبی ساڈا سونا نبی عزیز علیہ ما انتم حریص علیکم میرے نبی امت دا درد رکھ دے سن فکر گال مک گئی ہے آخری بات تے میرا سلام ہے نبی پاک نو امت نل کنا پیار تے کڈی فکر ہے حدیث مشہور زمانہ میرے نبی نے حضرت زید بن حارثہ رضی اللہ
تینوں نال لے لیا تے آقا چلے گئے نا میں جناب طیف دی بستی دی اندر تے میرے نبی نے طیف والےاں نوں جا کے اللہ دی توحید دا پیغام دیتا آقا فرماندے نے طیف والےو لا الہ الا اللہ اللہ دے علاوہ کوئی معبود برحق نہیں اللہ دے علاوہ کوئی دستگیر نہیں اللہ دے علاوہ کوئی مشکل کشا تے حاجت روا نہیں اے جڑے بتاں دی پوجا پاٹ پہ کر دے جے انہاں دی پوجا چھڑ دے وہ آگ دی پوجا نہ کریا کرو بتاں دی پوجا نہ کریا کرو درختاں دی پوجا نہ کریا کرو انہاں جناب غیراں دی پوجا نہ کریا کرو میرا پیغام نہیں اللہ دے نبی دا پیغام ہے تے جان دیو جتنے نبی اللہ دے دنیا چاہے ہر نبی دا یہی پیغام سی حضرت آدم علیہ السلام آئے لا الہ الا اللہ آدم صفیح اللہ حضرت نوح علیہ السلام آئے لا الہ الا اللہ نوح نجیح اللہ حضرت ابراہیم علیہ السلام آئے لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ حضرت اسماعیل علیہ السلام آئے لا الہ الا اللہ اسماعیل ذبیح اللہ حضرت داود علیہ السلام آئے لا الہ الا اللہ داود خلیفۃ اللہ حضرت موسیٰ کلیم اللہ آئے لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ حضرت عیسیٰ علیہ السلام آئے لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ تے میرے پاک نبی آئے لا الہ الا اللہ محمد الرسول اللہ اے لوگوں میں تو انہوں یہی پیغام دین واسے اللہ فرمان دینے وَدَائِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا سونے آنکھوں دائیے الاللہ بنایا ہے لوگوں بتاں تو ہٹانا ہے تے رب وال بلانا ہے لوگوں اینا جناب غیرہ تو ہٹانا ہے تے رب دے در تے جھکانا ہے اے 10 مہینوں اگر عقیدہ توحید دی وجہ نہیں تے مہینوں 10 سیدہ سمیہ دے ٹکڑے دو کیوں کیتے گئے مہینوں 10 میرے بلال حبشی دی استقامت دیاں گلاں تے سنام دیو 10 میرے بلال نو مکے والیاں سزاواں کیوں دتیاں سن میرے بلال نے معاذ اللہ مکے والیاں دی کوئی چیز چرائی سی نہیں میرے بلال نے معاذ اللہ استغفر اللہ مکے والیاں دے نال کوئی غداری کیتی سی نہیں بلال کہندا سی اللہ احد اللہ ہی کوئی لات کچھ نہیں کرتا منات نہیں عزا نہیں حبل نہیں وات نہیں سوا نہیں یعوق نہیں نصر نہیں نہ کوئی کرنی والا نہ کوئی بھرنی والا نہ کوئی حجر والا نہ کوئی شجر والا پوری کائنات دا نظام چلان والا اللہ اے جڑا ازل تو کلا اے میرے سارے نبیاں دا پیغام اللہ دی توحید سارے صحابہ دا پیغام اللہ دی توحید سارے اللہ دے ولیاں دا پیغام اللہ دی توحید اولیاء اللہ دی سیرت پڑھ کے ویکھو اولیاء اللہ نے کی پیغام دیتا ہے بابے بلے نہیں آکھیا باج توحیدوں ہاں جی کی آکھیا ہے اور اللہ دے ولیاں دا پیغام بھی عقیدہ توحید ہے میرے نبی گئے چلے حضرات محترم بڑی قیمتی گل کر کے گل مکانا چاہنا طیف دی بستی ہے تے میرے نبی نے جا کے کی آکھیا اور یار مکے والے میرے نبی نو صادق تے امین کہندے سن میرے نبی دیاں تعریفاں کردے سن کیوں دشمن بن گئے حضور نے فرمایا سی قولو لا الہ الا اللہ تفلحو تملک الارض والعجم فرمایا لوگو اللہ دے علاوہ کوئی الہ نہیں کوئی مالک و خالق نہیں ایک اللہ دے در دے پجاری بنو ایک اللہ دے در دے سوالی بنو ہو کہندے سن نہیں انج نہیں مکے والے آئے سن نبی پاک دے کول تسی اللہ دی بھی گل کرو ساڈے بتاں دی بھی گل کرو اللہ نو بھی منی جاؤ بتاں نو بھی منی جاؤ کہندے سن نہیں اسی کوئی یہ تھوڑی کہنے ہاں کہ اللہ کوئی نہیں اللہ نو مننے ہاں سی پر اے جڑا لات ہے اے دے صدقے لبدا پیا اے اے جڑا منات ہے اے دے وسیلے لبدا پیا اے جڑا عزا ہے اے لے کے دیندہ پیا اے اللہ دی قسم پوچھ لو علماء کوڑو پوچھ لو اکابرین کوڑو پڑھ لو کتاب اندر ہونا دا اے عقیدہ سی اے لے کے دیندے نے انہاں دے ذریعے لبدا پیا اے لہذا میرے مسلمان بھائی میرے نبی نے پیغام دیتا سی نہیں وما تشاؤون الا یشاء اللہ رب العالمین جو اللہ کردہ اپنی مرضیاں نال کردہ ہے اللہ دے علاوہ کوئی نہیں کسی اندر طاقتاں
میرے پاک علی رضی اللہ تعالیٰ فرماندے نے حضرت علی پاک دی گل سن لو حضرت علی پاک دی آپ فرماندے نے میں اللہ دی ذات نو پہچانی ہی اس گل تو ہے میریاں سوچاں ہور ہوندیاں سن تے اللہ تعالیٰ ہور ہی کچھ کر کے وکھا دیندے سن اللہ اکبر میری نہیں پاک علی دی گل تے غور کر لے علی سونے پہ کردا ناڑے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا جگ سارا جان دائے یہ ایویں گلاں پھیلیاں ہوئیاں جی اے حضرت علی پاک نو مندے ہی کوئی نہیں پتہ نہیں کون نہیں مندا انہوں کوڑے پہ ایمان نو گولی مار چوکے جڑا حضرت علی پاک نو نہیں مندا علی پاک نو نام منن والا جنت کتھوں جائے گا بھئی حضرت علی پاک نال مومن پیار کر دینے منافق علی پاک نال بغض رکھدا ہے میری تے جان علی ہے میرا ایمان علی ہے علی سونے پہ کردا ناڑے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہاں بھی نوکر ہے دردا کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بہن آئے اس لئی چن مکھنا تو برا مینو کہنا ہے آ مکدی مکا دیواں نالے ٹک اجلا دیواں جتی سنے ہے دردی ہے تاج میرے سردا جتی سنے ہے دردی شان مصطفیٰ شان صحابہ شان علی المرتضی علی ریاض مدنی صاحب اللہ اکبر حضرات حضور نے توحید دا پیغام دیتا پر انہاں ظالمہ پتہ ہے کی کیتا بچیاں دیاں چوڑیاں کنکراں نال پار دتیاں تے میرے نبی نو مارنا شروع کر دیتا اللہ اکبر حضرت زید فرماندے نے ظالم کدی اگوں آ کے پتھر مار دے میں اگے نو جاندا تے پیچھوں آ کے پتھر مار دے میں پیچھے جاندا تے سجیوں پتھر مار دے اتنے میرے نبی نو انہاں ظالمہ پتھر مارے طیف والیاں نے کہ میرے نبی دا چہرہ مبارک لو لوان جسم لو نال بھر گیا خون دے نال حضور دی جتی مبارک خون چلا گیا پیرہ نال چمڑن لگ گئی میں آکھاں نہ مارو میرے پیغمبر نو میرے نبی نے کی توڑے نال زیادتی کی تھی ایو تے گل آکھیے نبی اللہ ہی کوئے اللہ دا کوئی شریک نہیں نہ انج نہ کرو اللہ دے رسول نال پرو نہ میری نہ منی اتنا مارے نبی پاک دا وجود لو نال پر گیا میں جناب طیف دی بستی وچوں باہر لے کے نبی پاک نو نکلیا تے اللہ دے نبی ایسی ایک جناب جگہ تے جا کے بیٹھ گیا نا حضور میری گود اندر لٹے تے آسمان دی ایک بدلی ساڑے تے سایہ فغن ہو گئی سایہ کر دی پئیے تے نبی پاک نے اتے نو بیٹھیا نا تے حضرت جبرائیل علیہ السلام نے آواز دیتی آقا جی جو کچھ طیف والیاں کیتا رب نے سارا کچھ بیٹھے آئے تے اللہ نے میں نو گلایا ہے رب دا حکم ہے آج تسی جویں جو کہنا ہے انج کر دیتا جانا ہے آج سونے آڈر دیو نا میں دو پہاڑاں دی چکی بنا کے طیف دی بستی نو سرما بنا چھڑنا آڈر دیو سنیا محبوبہ تسی حکم کرو میں زمین تو چکاں پہ آسمان تو تھلے سٹ دیواں نسلہ مکا چھڑائے نہ دیاں یار تیرے نالیں جدا کوئی کام کرے اوہ سکا پراؤ چی بول لیتے ہیں میں بولنا نہیں میں جنازہ نہیں پڑھنا بات سنیا امت لکنہ پیارے میرے نبی نو کیا گیا سنیا جو کہنا ہے ہو جو ہو جانا ہے لو لوان میرے نبی دا وجود ہے اے طیف والے میرے نبی دے رشتہ دار بھی نہیں محلے دار بھی نہیں پائی وال بھی نہیں تے میرے نبی فرمان دے جبرائیل یار سچی دسنا جی میں کمانگا اونج کیتا جائے گا جی سونے اونج کیتا تے میرے نبی اپنے گلابی اتھان دا کشکولا آسمان والبلند کیتا تے آقا فرماتے نے اللہم عدی قومی فإنہم لا یعلمون اللہ میری امت کچھ نہ آکھی اللہ انہاں تے عذاب نہ دیاویں اللہ انہوں پتہ ہی نہیں میں کونا مینوں جان دے نہیں میری شان نہیں پہچان دے مقام نہیں پہچان کوئی گل نہیں اے نہیں انہاں دے جمن والے منن والے بن جان گے اللہ فرماندے نے عزیزن علیہ ما انتم علیہ ما انتم علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین
بالمؤمنین رؤوف الرحیم۔ میرے نبی ایڈا پیا کہ ہن ساڈا بھی تک کام بندا ہے نا اس نبی نو چھڑ کے کتے نہ جائیے۔ ساڈا ہن کام نہیں بندا جڑا نبی ایڈی وفا کرے او دا کہنا نہ موڑیے۔ ساڈے تے فرض نہیں کہ اللہ دے رسول دے تابع دار بن جائیے۔ حدیثاں سامنے ہوندیاں نے اسی چونکہ چنانچہ اگر مگر یوں ہے فلاں ہے وہ یہ کہتے ہیں، اور نہیں بھائی جتھے حضور دا فرمان آ جائے سمعنا واطعنا اینو کہندے نے محب رسول۔ اور گلیاں نہ لبن لگ جایا کر اوتھے انجے تے اوتھے انجے، جو میرے نبی فرما دیتا بس حرف آخر ہے، گل ختم ہو گئی۔ وفا کر اللہ دے رسول دے نال محبت کر۔ حضور دا جواب نہیں جواب رہن دے، پوری تقریر دا نچوڑ جے پوری تقریر دا نچوڑ۔ حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے۔ حضور دا جواب نہیں جواب رہن دے، حضور دا جواب نہیں۔ نگینیاں دی بات نہ خزینیاں دی بات نہ نگینے دی بات کر، اے کملیاں حضور دے پسینے دی بات کر، کملیاں حضور دے پسینے دی بات کر۔ چھوڑ پراں او پراں چھوڑ پراں ذکر گلاب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے۔ حضور دا جواب نہیں جواب رہن دے، نبی دے صحابہ ساڈی اکھیاں دے تارے گئے، حسن و حسین سانو جان تو بھی پیارے ہیں، حسن و حسین سانو جان تو بھی پیارے ہیں۔ جنتی نواب نے او جنتی نواب نے نواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے۔ انج دا پیار جس دن دا میں پڑھیا ہے رب دے قرآن نو، سینے لایا سونے مصطفیٰ دے فرمان نو۔ چھوڑ پراں اے پراں چھوڑ پراں اور کوئی کتاب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے۔ حضور دا جواب نہیں۔ آخری جملہ تے میرا سلام ہے، پر جملہ انجدائے سینے ٹھنڈے ہو جانے نے، سینے ٹھنڈے ہو جانے نے تو آٹے اے جملہ تانوں نہیں بھولنا ایڈا پیار والا۔ حشر دے دن جدوں توپ نے ستاونا ہے، اوتھے غور کوئی پھر نظر ہی نہیں آنا ہے، اوتھے غور کوئی پھر نظر نہیں آنا ہے۔ تے آقا کی فرمان گے اللہ امتین میرے اے حساب رہن دے، امتین میرے حساب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے۔ حضور دا جواب نہیں جواب رہن دے۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانوں دیتے عمل دی توفیق عطا فرمائے۔ نبی پاک دی سچی محبت سچا پیار اللہ تعالیٰ تو اڈا حامی و ناصر ہے۔ ایک ہی اچھا ساری نظر میں آخیا اینیاں لکھیں ٹائم ایسے کافی ہو گیا۔ چلو دو تین جملے پائی اے اپنے آج دے میزبان نے انہاں دا آرڈر لوئے دا گارڈر ہے، اللہ انہاں جزائے خیر عطا فرمائے۔ کر غور تو اپنی اخیری اتے
نہ کر تو مان جگیر اتے کچھ دن دا بندے اپرونا افسوس تیری تدبیر اتے جد موت نے آن گرونا ہاتھ پھڑ کے کسی نہ اٹھونا سب رون تیری سب لڑن تیری جاگیر اتے افسوس تیری تدبیر اتے تیرے گلے دے کپڑے لاون گے دو چادر وچ دفناون گے نہ ترس کرن دلگیر اتے افسوس تیری تدبیر اتے انہاں کوٹھیاں بنگلیاں کاراتے بڑا مان تینوں جن یاراتے مٹی پون تیری تصویر اتے افسوس تیری تدبیر اتے جد رب دی عدالت جانا اتھے نیک عمل کمیانا کر عمل الیاس زمین اتے افسوس تیری تدبیر اتے الحمدللہ رب العالمین شاہ صاحب تسی دعا دو شاہ صاحب کرواؤ نہیں کرواؤ تسی پڑھ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم انا نسألک الہدی والتقی والعفاف والغنی اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان یا حی یا قیوم برحمتک نستغیث یا حی یا قیوم برحمتک نستغیث میرے رحیم کریم عظیم مہربان اللہ ساڑھے سب دے چھوٹے بڑے گناہ معاف فرما دے اللہ ساڑھے چھوٹے بڑے بیماران و شفا کاملہ عاجلہ عطا فرما دے اللہ ساڑھے فوت شدگان دی مغفرت فرما دے اللہ پریشان حال لوگان دی پریشانیاں دور فرما دے اللہ دکھی لوگان دی دکھ دور فرما دے اللہ کریم پوری دنیا دے مسلمانہ دی جان مال عزت دی حفاظت فرما اللہ اپنی رحمت دا معاملہ فرما اللہ آج دے پروگرام نو اپنی بارگاہ دے اندر قبول فرما بھائی محمد ظفر صاحب انہ دے نال جتنے احباب ساتھیاں نے محنت دے نال آج دے پروگرام نو سجایا ہے اللہ تو انہ دی دنیا سجا اللہ انہ دی آخرت سجا اللہ محترم شیخ صاحب نے جو بیان کیتا ہے اللہ سانو عمل کرنے دی توفیق عطا فرما اللہ صحیح معنی دے اندر اپنے محبوب پیغمبر دی محبت نصیب فرما اللہ عملی محبت نصیب فرما یا اللہ ملک پاکستان دی حفاظت فرما اللہ پاکستان دی کشتی ڈگمگا رہی ہے اللہ تو اے دی حفاظت فرما اللہ اے ملک تیری توحید دے واسطے بنیا ہے اللہ اس ملک نو اپنی توحید دا مضبوط عظیم قلعہ بنا اللہ اس ملک دی حفاظت فرما دشمن دے ناپاک ارادیاں دے کولوں محفوظ فرما اللہ ملک دے قیمتی اثاثہ جات دی حفاظت فرما اللہ تو ساڈا حامی و ناصر بن جا اللہ سانو جب تک زندہ رکھ اللہ دین اسلام تے زندہ رکھ اللہ جس وقت موت آئے اللہ ایمان دی بہترین حالت نصیب فرمانا کلمہ توحید دا ساتھ نصیب فرمانا اللہ کریم زندگی دے اندر بار بار حرمین شریفین دی حاضر نصیب فرما اللہ تو اپنی رحمت دے نال آج دے پروگرام نو بخیر و عافیت تکمیل تک پہنچایا ہے اللہ تیرا احسان ہے اللہ تیرا احسان ہے اللہ تیرا احسان ہے اللہ تو راضی ہو جا اللہ جتنے احباب دوست
اپنے دلوں دے اندر اپنی خواہشات دا تیرے سامنے اظہار کر رہے ہیں اللہ سبنا دی جائز حاجات نو پورا فرما اللہ سارے دے نیک خواہشات نو پورا فرما اللہ بے اولاد آئے نے اللہ اولاد دی نعمت اولاد دی دولت دے نال نواز دے اللہ پریشان آئے نے پریشانیاں دور فرما دے اللہ غریب آئے نے غربت نو دور فرما دے اللہ اپنی رحمت دا معاملہ فرما آمین اللہم ربنا آمین صلی